حیدر رضوی صاحب آپ کا تک پریشان حال ہیں، اللہ ان کی پریشانی دور فرمائے. ایک مومن زیغم عباس بیمار ہے، اللہ اس کو شفائی کامل عاجل عطا فرمائے. حبیب رضا حیدری صاحب ذاکر مسافر شام ممبر پر موجود ہیں، تشریف رکھیں. اعلان سماعت فرما لیں کہ کل 6:30 بجے ٹھیک مجلس سے ادا شروع ہو جائے گی. میر سجاد میر نوا خان منقب خان عالمی شہرت یافتہ میر سجاد میر 6:30 بجے نوا خانی پڑھیں گے، اور ٹھیک 7 بجے کامران بی اے صاحب، ٹھیک 8 بجے سید زیغم عباس یا ٹپا بوٹے شاہ، اور پورا 9 بجے انشاءاللہ علی ناصر الحسینی عبدالہڑا مجلس سے ادا پڑھیں گے. اختتام پر تبوت سیدہ مستورات میں برآمد ہوگا، اور کاظمی برادران انشاءاللہ کل نوحہ خانی کریں گے آخر میں. اور دعا ہے کہ سید مجتبیٰ حیدر رضوی صاحب اللہ ان کی پریشانیاں دور فرمائے. میں دعوت دوں گا بلا تاخیر ذاکر اہل بیت ذاکر مسافر شام حبیب رضا حیدری بنی کتار برائے خوشنودی محمد و اہل بیت محمد بلندتر صلی اللہ علیہ وسلم. برائے ظہور حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائے. یا رب محمد و آل محمد و آل. یا صاحب الاسر و زمان ادرکنی ولا تولکنی بحق جدتک سیدت النساء العالمین. حدیعہ سلوات نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نعرہ حیدری مشکل کشا علی علیہ السلام حسینیت زندہ باد زندہ باد زندہ باد یزیدیت مردہ باد دعاں جہانہ دی سین دے دشمن تے لانت بے شمار محمد و آل محمد دے ہر دشمن تے لانت سونی زبان نال سونی سلوات سارے حضرات ذکر پاک دی عزت و عظمت دا صدقہ مالک اللہ نوکری حاضری قبول فرما علی والین دی حفاظت فرما علی والین دیاں پریشانیاں دور فرما علی والین دی اولاد دے نصیب نیک فرما بیمار مومنین نو تندرستی عطا فرما مقروض عزاداراں دی امداد فرما میرے بہت ہی لائق احترام سادات عزامدہ اے مسلح ماتم مالکہ کن فیکون آقازادی اپنے علمہ والے ویر دے علم دا صدقہ قبول و منظور فرما اے بارگاہ اے نگری اے دھرتی اس دھرتی ترہن والے عزادار میرے مالک دے ظہور تک آباد اور شاد رہا بادشاہ ساڑھے کل الفاظ دی کمی ہے
تیری ذات دلان دے رازان تو واقف ہے، صدقہ سا چھوٹا ہے تیری خیرات زیادہ ہے، ساڈا غریباں دا کاسا ولایت امیر المومنین نال غمے کریم کربلا نال اور سرکار قائم دے انتظار نال پر فرما. جتنے علماء کرام، ذاکرین عزام، عزاداران، بالخصوص پیر شکیل حیدر گیلانی صاحب آج دنیا تو پردہ فرما گئے، مالک سب دے درجات بلند فرما. جہندہ جہندہ دل ہے سڑے وارث دا ظہور جلدی ہوئے، صلوات بلند آواز نال سرہ اجازت ہے حضور والا بہو جی. بسم اللہ سرکار، وعدہ وفا ہو گیا، عزت والے چہرے دی زیارت ہو گئی، پاک فہرست وچ میں حقیر دا نام درج ہو گیا. بہت چھوٹا طالب علم ہون دی حیثیت نال تھوڑا جتنا سبق سنا کے دعا حاصل کرنا چاہنا. سخی الاسخیا تیرے اشارے، چھپے اسرار دل پہ کھولتے ہیں. سخی الاسخیا تیرے اشارے، چھپے اسرار دل پہ کھولتے ہیں. ہنر مجھ کو سکھا دے گفتگو کا، تیرے ہاتھوں پہ پتھر بولتے ہیں. تیرے ہاتھوں پہ پتھر بولتے ہیں. ذاکر ذکر کرن والا، ذکر بندہ تاں کر سکتا ہے جے مذکور دی حقیقت تو واقف ہوئے. جڑے نبیاں دی سمجھ وچ نہیں آئے انہاں دی تعریف حبیب رضا کی کر سکتا ہے. اور جڑا وی بندہ ممبر دی بارگاہ وچ حاضر ہوندا ہے بابا جی، وہ مدینے والے سیداں دی تعریف نہیں کرتا، اپنے اپنے شعور دا تعارف پیش کرتا. کیونکہ بادشاہ جس جگہ فکر کی پرواز کے پر جلتے ہیں، اس سے آگے تیرے کمبر کے قدم ملتے ہیں. وقت بہت زیادہ ہو گیا اور تہاڈا ٹائم بہت قیمتی ہے، میں زیادہ جناب نو پریشان نہیں کرنا چاہتا. مناسب جائے وقت تھوڑی نوکری، بابا جی ہے نا اجازت، ایک سلوات بھیجو خاندان تطہیر. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. محبت نال صلوات، الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین. صلوات پڑھو بآواز بلند.
الذي كلا في شانه وما أرسلنا إلا رحمة للعالمين قال رسول الله صلى الله عليه وآله وسلم حسين مني وانا من الحسين غم حیات میں ڈھل کر اداس کیا رہنا مہربانی عظیم عظیم نگری عظیم دھرتی عظیم مجمع اور میرے سارے پرانے موسم حسی نوکر مجلس اج پڑھنی سی بدھو کالس باویری وچوں وچوں تھوڑا تھوڑا ناراض نے تے پیر شکیل حیدر دے جنازے سامنے تے نہیں حاضر شکر کیتا سی بدھو کالس دی مجلس آئی ہے گل تو سائی معافی مجبوری نہیں جی نہیں باغیر نہیں رنج سید پیو ہوتا ہے ایک دن دا سید باپ ایک دن دی سید زادی ماں یہ ساڈے وعدے کاٹے تھی سامنے نے اور مڑ ساڈے ابے تے آ کے سامنے بھی کونی سلوات پڑھو بادشاہ حسین نجات تے ایک ربائی پڑھیے جی غم حیات میں ڈھل کر اداس کیا رہنا مجھے حسین کا ماتم نحال رکھتا ہے اینا ہتھانو سلام اینا ہتھانو سلام غم حیات بسم اللہ بابا جی غم حیات میں ڈھل کر اداس کیا رہنا مجھے حسین کا ماتم نحال رکھتا ہے میں ہر مزاج نہیں ہوں مگر حسین میرا کریم اتنا ہے پھر بھی خیال اے ہاتھ قبر تک محتاج نہ ہون دعائے میری زندگی بہت شکریہ ایک ربائی ہور پڑھیے دشت عزا میں گریائے پہ ہم سے قیمتی دشت عزا میں گریائے پہ ہم سے قیمتی اس قوم نے ایک پریکٹیکل کیتا ہے مشرق تو لے کے مغرب تک لوگ تسلیم کر گئے جان دے کے مال دے کے اولاد دے کے ہر قسم دی قربانی دے کے انہاں لوگاں نے
ایک بات ثابت کیتی ہے جنہوں آل ورلڈ تسلیم کر گئی ہے، وہ میں اگلے مصرے چ دسنا چاہنا۔ غم دشت ازا میں گریا پہ ہم سے قیمتی، کوئی خوشی نہیں ہے تیرے غم سے قیمتی۔ جوانیاں مانو، جوانیاں مانو، زندہ باد۔ دشت ازا میں گریا پہ ہم سے قیمتی، کوئی خوشی نہیں ہے تیرے غم سے قیمتی۔ معاشر کو میرا نام ہے امال، جب کھلا کوئی عمل بھی نکلا نہ ماتم سے قیمتی۔ بہت مہربانی، بہت شکریہ جناب۔ زندگیاں دراز ہوئیں، تواڈیاں نسلاں دی خیر ہوئے۔ مٹ جاؤں گا دنیا سے، مٹ جاؤں گا دنیا سے، فقط وہم گماں ہے۔ مٹ جاؤں، زندہ باد۔ مہربانی، مٹ جاؤں گا دنیا سے، فقط وہم گماں ہے۔ سینے پہ میرے مدحت عمران کا نشان ہے۔ مٹ جاؤں گا، یا علی آکھن والے زندہ باد۔ بہت شکریہ حضور والا۔ جو لفظ بھی کہتا ہوں وہ ہو جاتا ہے زندہ۔ جو لفظ بھی کہتا ہوں وہ ہو جاتا ہے زندہ۔ عنوان میرے شعر کا اللہ کی زبان ہے۔ مٹ جا، مہربانی جناب۔ تھوڑا تھوڑا اپنے نوکر نال سفر کر دے آؤ مجمع میں۔ بابا جی مینوں بندہ چنگا نہیں لگتا جڑا جان بوجھ کے علامہ اقبال بن کے پوے۔ ایتھے کمی بن کے بانا ہے، گدا گھر بن کے بانا ہے۔ شیر پڑھنا چاہنا۔ سایہ ہی ضعیفی کا دکھائی نہیں دے
سالار یہاں ابن مظہر سا جوان ہے اے جڑا شعر پڑھن لگا مولا جان دین اس شعر تے بابا جی بڑے بڑے معجزے ہوئے بڑے بڑی مالکاں نے خیرات عطا فرمائیے جڑی میں لفظیں بیان نہیں کر سکدا تے اس مجمع وچ تے نثر دی زیادہ ضرورت ہی نہیں لوڑ ہی نہیں شعر پڑھنا چاہنا معاشر میں نبی زادی یہ پوچھیں گی خدا سے سر اٹھانا جی معاشر میں نبی زادی یہ پوچھیں گی خدا سے خدا سے ماتم میں جو زخمی تھا گناہگار کہاں ہے اے حد قبر تک موداج نہ ہوئے شاباش نجف تک آواز آوے ہے نوکری بابا جی نوکری بابا جی نوکر ماتمیاں دا نوکر زندگی دا راز معاشر دوسری مجلس پاک اج میں پڑھ رہا سفر معراج تو واپس آ کے بہت پرانے عالم دین بسم اللہ مالک سلامت رکھا جی میں ہو پڑھنا ایک گل مینو یاد آ گئی ہے سید علی رضا شاہ صاحب نے لاہور دے بڑے اچھے ماتمی انہاں مینو ناشتے دے ٹائم تے گل سنائیے انہاں کہ مجلس پاک وچ گیا حرم پاک وچ معصوم محکوم ماک آزادی تے ایک عالم دین مجتہد او نوکری ڈیوٹی کر رہے نے او مہارت رکھتے سن ہاتھ ویکھنے وچ تو پیر علی رضا شاہ صاحب آ کے بابا جی میرا ہاتھ ویکھو انہاں کہ میں کل ویکھاں گا ہن نہیں ویکھنا انہیں کہا جی کیوں نہ کہ جدوں ماتم کر کے ہلکے چو باہر آئیے نہ ہاتھ دیاں لکیراں اگلیاں نہیں رہ دیاں معاشر میں نبی زادی یہ پوچھیں گی خدا سے ماتم میں جو زخمی تھا گناہگار کہاں ہے ماتم میں جو زخمی مہربانی حکم جی ڈھیر سارے نے تے ایک کن پورا کریے ٹھیک ہے جی جی سرکار
اجے تک ماں و پتر زمین تے جمعی ہی نہیں جڑا حسین دے قصیدے دی فیس دے جائے زندگی ہوئے انہاں دا گھر اللہ دا گھر بابا جی ذاکر ربط ویکھنا ذرا انہاں دا گھر اللہ دا گھر انہاں دا فعل اللہ دا فعل انہاں دی زبان اللہ دی زبان انہاں دی دولت اللہ دی دولت پتھر مصطفیٰ مارے اللہ کہہ رہا سونا تو نہیں مارے میں مارے دولت سین خدیجہ دی اللہ کہہ رہا ہم نے تجھے اپنی دولت دے کر غنی کیا پالیا جناب عمران اللہ کہہ رہے علم یجد کا یتیمن فاوا ابو طالب میرے محمد نو تسا نہیں جی ہن میں چیک کرنا ہے کیڑا بندہ حبیب روزہ نال کشتی تے سوار ہے پنجویں مولا کعبے چو گھر جا رہے ہیں پنجویں امام کعبے چو گھر جا رہے ہیں باقر العلوم کعبے چوں گھر جا رہے ہیں رائے چ بندہ ملیا وہ آدھے مولا کتھے گئے سو سرکار فرمایا اللہ دے گھر تے مولا ہن کتھے چلے ہو فرمایا ہن وی اللہ دے گھر اینا دا گھر اللہ دا گھر میں نظم شروع کر رہا اپنے سرداراں نو گفٹ پیش کر رہا سادات مومنین عزاداراں تو دعا لینا چاہنا انہاں دا گھر اللہ دا گھر انہاں دا گھر اللہ دا گھر تواڈے تے ساڈے مالکم فرمایا گھر خدا کا حرم ہمارا ہے گھر خدا کا حرم ہمارا ہے گھر خدا واڈیا نسل آباد رہن کم از کم کربلا تک آواز جاوے حیدری ہمارا ہے گھر خدا کا ہمارا ہے گھر خدا کا ہمارا ہے اس کا پرچم علم ہمارا خدا کا حرم ہمارا ہے گھر خدا کا حرم ہمارا ہے گھر خدا کا حرم ہمارا ہے جس کو توحید لوگ کہے بزم ہمارا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر نور سید میں بزم ہمارا ہے نور اس میں راہب وطن تو آیا سرتاج الانبیاء دا سلام کیتا مولا فرمائے تیرے نصیبہ چ لکھی کوئی نہیں روندا آیا رب اس گلی چ لنگیا جس گلی چ تقدیر شرما کے لنگ دیئے جناب سلمان دی نظر پئی کیوں پریشان ہے تواڈے نبی کول آیا پوچھے اولاد ہے کہ کوئی نہ حضور فرمائے لکھی کوئی نہیں جناب سلمان آ دن آ میرے نال میں تینوں اون دے کول لے جاواں جڑا کسے نوں پریشان نہیں ویکھ سکدا
بادشاہ جی نانا ترس فرماؤ اٹھ پہ اگے حسین بادشاہ پیچھے جناب سلمان پیچھے راہب تر پہ ترائے پہلا قدم کریم کربلا دا سہن نبوی وچ آیا نبیاں دے سلطان نے خطبہ روک کے منبر تے کھلو کے خطبہ روک کے منبر تے کھلو کے استقبال کیتا اپنے پتر حسین دا وجہ تخلیق کائنات محمد مصطفیٰ نے استقبال کیتا اپنے پتر حسین دا بھائی جان اے منظر ویکھیا راہب سلمان دا ہتھ نپیا ہتھ نپکا دا سلمان اولاد ملے نہ ملے ایسے گل دا نشہ جو ٹریا تے کسے عزت والے نہ آلا شاباش شاباش جو ٹریا تے کسے ہے عزت والے نالا ٹریا تے کسے عزت والے نالا ٹریا تے کسے عزت والے نالا پیر رضی شاہ جی نبیاں دے سلطان اپنے پتر حسین دا چہرہ ویکھ کے راہب نال مخاطب ہو کے مسکرا کے فرمایا تیری تقدیر کا یہ کاتب ہے اس کا قلم ہمارا ہے ہاتھ اس کا قلم ہمارا ہے ہاتھ اس کا قلم بسم اللہ سید ہمارا ہے ہاتھ اس کا کیا کہنے جناب دے سنن دے میرے نال نال سفر کر دے آؤ حسین بادشاہ کسرے تطہیر دے اندر داخل ہوئے باورچی شاہ جی میں پڑھدا رہنا حسین بادشاہ اپنے علمہ ویر نو علمہ والے ویر نو چایا چلو تھوڑا جا سفر نہ کریے تہاڈا جو سنن تے موڑ ہے تے میں تھوڑا جا سفر کرانا جی کریم کربلا نے کریم کربلا نے خالق خاک شفا نے کمر بنی ہاشم نو ہتھاں تے چایا باب الحوائج نو ہتھاں تے چایا نگران تطہیر نو ہتھاں تے چایا مقصد معراج نو ہتھاں تے چایا فخر انما نو ہتھاں تے چایا ناز امامت نو ہتھاں تے چایا اعتماد امامت نو ہتھاں تے چایا نتیجہ پنج تن نو ہتھاں تے چایا یا میں جا کان خدا وند کربلا نے اپنی پناہ گاہ نو رحل امامت سجایا مہربانی حضور والا اپنے دور دے محمد نے اپنے دور دے علی نو ہتھاں تے بلند کر کے فرمایا تیرا باطن خدا ہی جانتا ہے تیرا باطن خدا ہی جانتا ہے او تیرا باطن خدا ہی جانتا ہے تیرا ظاہر بھرم ہمارا اجے نہیں اجے حبیب رضا کچھ بندیاں دے معیار تو تھلے لے گیا ہے ایک کوشش ہور کردا حسین آئے علما والے ویر نو چایا مصطفی لبنال مرتضی لب چم کے فرمایا عباس میں حسین ابن علی اج تو ہن تو تیرے نال وعدہ کر رہا تیرا پرچم نہ جھک سکے گا کبھی بلکہ دم میں بھی دم ہمارا ہے اس کے دم میں بھی دم ہمارا طبیعت لگی ہے جناب شیر تے میں ہن پڑھن لگا سوئی دے نکے چو پیر وہ بھی شاہ جی میں لگن لگا
سوئی دے نکے چوں. حرم ہمارا ہے، علم ہمارا ہے، قلم ہمارا ہے، بھرم ہمارا ہے، دم ہمارا ہے، زم ہمارا ہے. ماتمی انتقال کر گیا، تعویز قبر بند ہو گیا، مبشر تے بشیر آ گئے، منکر نکیر منکر دی قبر چاؤنا ہے. ماتمی آرام کر رہے ہیں. اچھا گل میں کرتا رہنا، دو واری میں جیل چ گیا تے دو واری نجف دے بعد شاہ دے پیار چ گیا، دو واری علی بادشاہ دی وجہ تو گیا. الحمدللہ مالک دی وکالت اونی کو کر رہے ہیں جنی ساڈی اوقات ہے، جنی معرفت ہے، جنہ عرفان ہے، جننے کو جوگے ہاں. بس دعویٰ ایک ہے بھائی، علی دی محبت پتراں نالوں بھی پیاری ہے. ایک من گل دسو، میں جدو قبر چ جانا ہے اجے من نہیں آکھنا، من اماموں کا شکریہ جناب. ماتمی آرام کر رہے، فرشتے زیارت کر رہے. تھوڑا جتنا تسا ترس چکیتا نا اپنے اس نوکر تے، تے شیر امدے سال تک تو انہیں یاد رہے گا. دوار ایک فرشتہ دوجہ فرشتے نواندہ ہے، اگاں ہو جگا تے صحیح کوئی گل کریے، کوئی بات کریے. فرشتہ ہوں اگے ہوا جگان لگا، جڑا پالے تو پہ کمبتا ہے اس تے اشارہ نہیں نہ ویکھنا. ایمان حیدری فرشتہ ماتمی نو جگان لگا ہے. لال موسے والےو اجے ماتمی دے کفن نو ہاتھ نہیں لگا، او تو حسین آ گئے. فوراً اللہ دے فرشتیاں بادشاہ حسین دا سلام کیتا. نواب کربلا ان فرشتیاں نال مخاطبوں کے گل گڑی یاد دین، اسے کوئی سوال مت کرنا، ہم ہمارا ہے کہہ رہے ہیں، ہم ہمارا ہے کہہ رہے ہیں، یہ ہم ہمارا ہے کہہ رہے ہیں. تریجا سال ہے تسا میں انعام نہیں دیتا. ساڈے تے ساہ تہاڈے سادات دی دعا دی وجہ تو چل دین زندگی.
ہو گیا کہ مور لگ گئی. تابدار بابا زندگی ہوئے بہت اچھے لگ دے نیو ماتمی جڑے نماز پڑھ دیں, بہت اچھے لگ دے نیو ماتمی جڑے نماز پڑھ دیں, اور بہت برے لگ دے نیو نمازی جڑے ماتم نہیں کر دیں. زندگی اس سے کوئی سوال کرنا سوال مت کرنا, اس سے کوئی سوال مت کرنا, کہہ رہے ہیں یہ ہم ہمارا مہربانی. راج ببر ایک انڈیا دا فلمی ایکٹر ہے, کیا جملہ اس بندے آکھے, میں انہوں دے لفظاں نو پہلے سلام کراں, اور بابا جی انہوں دے گھر تے علم بھی لگا ہے راج ببر دے گھر تے. راج ببر صاحب کیا ہماری بخشش کے لیے اتنا ہی کافی ہے کہ حسین بادشاہ نے ہمارے دیس آنے کا ارادہ کیا. بسم اللہ. میں بھائی علی رضا کھوکر, پیر اقبال شاہ جی, پیر علی رضا شاہ صاحب داؤد خیل, اسی چارے کٹے سا چیلم تے, تو 100 کلومیٹر سفر معراج مکمل ہویا, مولا علی سرکار دے نور محل تو لے کے علم والے دے نور محل تک, یعنی علی تو علی تک. سامنے میرے بادشاہ دا نور محل ایک جوان پیلا چولا, بابا جی ایتھے اس تلک لایا ایڈا موٹا کڑا انہیں پایا, بابا اقبال شاہ نے پوچھا تیرا نام کی ہے, وہ میرا نام ہے جے شنکر. تو تسی اتنے کیویں ہو سکے جی, اپنے موسم کا شکریہ ادا کرنا. تواڈے نوکر حبیب رضا حیدری قلم اٹھایا, ہندو گل کیڑی کہہ رہا ہے, ہم ہندو حسین پوجتے ہمارا ہے, اس کو جھکنا دھرم ہمارا ہے, اس کو جھکنا. ذکر فضائل کافی ہو گیا جی, مولا پاک تانوں وسدہ رکھن. پاک سیدہ تانوں کسے دا محتاج نہ کرے. بابا جی یہ سلسلہ آزاداری میرے امام دے ظہور تک اللہ تہاڈی نسلاں چ جاری رکھے, قیامت دے دن تک تہاڈی نسلاں نوں حسین نصیب ہوئے. شریف لٹے گئے,
پیر ارشد شاہ جی پیادن حبیب رضا لٹے گئے یا لٹ دے رہن قرآن دے وارث دا گھر مسلمان قرآن پڑھ پڑھ کے لٹ دے رہن انشاءاللہ کسے جگر دے قریب میرا لفظ پہنچ جائے محمد دی اولاد نو محمد دا کلمہ پڑھ پڑھ کے مار دے رہن کل شہادت پڑھی جائے گی آخری ذاکر کل پڑھے گا بی بی پاک دی شہادت میں ایک بند پڑھن لگا جتنے سید ہو تواڈی کنیز دا پتر ہاں جتنے آزادار ہو تواڈیاں جتیاں دا نوکر ہاں مولا تانوں کسے دا محتاج نہ کرے ایک بند سید زیادہ میں پڑھن لگا دو دھیاں پیو دے دو دھیاں پیو دے او غم دے وچواں انج رنیاں پہرے لائے گئے اللہ دی قسم رہیاں روندیاں قبر دے وچ زخمی کچھ ایہو جے ظلم قبر دے وچ زخمی کچھ ایہو جے ظلم جھوٹ لائے گئے دل آنکھی دمادم گر لویں دوجی دی مظلوم حسین دیے جیندے ڈیگر نو در مولا زبان اچھا سور اتا کری نوکر ہے بابا نوکر ہے جی جی بابا نوکر ہے دوجی دی مظلوم شبیر دیے جیند ہے دیگر نو الحمدللہ سارا ملک جاندا ہے میں کوشش کردا کہ مصائب نویکلے جا رنگ چ پڑا میں فاتح شام بی بی کولوں اے خیرات منگی ہے اج میں دو جملے پڑھن لگا تھوڑی جی اپنے جگر وچ جگہ دے وے حسین بادشاہ فرمایا اگر اللہ مینوں ایک ہزار پتر دیندا میں ہزار پتر دا نام بولو نوجوانوں علی رکھتا ایویں کر لینا پھر میرے مولا فرمایا اگر اللہ مینو ایک ہزار دھی دیندا میں ہر دھی دا نام ایویں کر لینا یہ جڑی چار سال دی بتول ہے ان دا نام سکینہ نہیں سکینہ مشہور ہویا تسکینے دل حسین دی وجہ تو بزرگ جان دین بچیاں واسطے بات کر رہے ہیں جدو میری سین دا ظہور ہویا نا تے سین فضا پینگا سجا کے تے پاک سین سکینہ نو چاہ کے پینگے چھ سمان لگے تے حسین بادشاہ فرمایا اما فضا ان دا بستر نہیں بنانا فرمایا بادشاہ کیوں حسین انج کر کے آدن اے دا بستر آج تو بعد میرا سینہ اے دا بستر میرا سینہ ہے
حسین دے دل دے سکون دی وجہ تو مشہور ہو گیا سکینہ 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 سکینہ. کی میں پڑھاں گا کنا کو مجمع سنے گا, بس اینی منت کراں گا ہر رون والے ماتمی دے پیراں تے میرا مت ہے قبر تک اپنے نوکر دا لفظ یاد رکھیں. نام ہائی فاطمہ مشہور ہو گیا بابا جی سکینہ. آ قرآن لال موسیٰ علیہ میرے سر تے. حسین بادشاہ ساری زندگی, اکبر دا بابا ساری زندگی سکینہ سکینہ کر کے بلاندا رہا, مسلمان فاطمہ سمجھ کے مار دیا. پتران دی زندگی ہوئے مولا پتران دے بخت سلامت. اعلان میں یاد نہیں رہا, انشاءاللہ 15 رجب میں بابا جی کو مراڑیاں بھی اور چھوکر بھی نوکری جڑا جڑا وعدہ ہے اپنے سرداراں کو. مسلمان فاطمہ سمجھ کے مار دے رہے, ضرباں چل دیا رہی, نبی پیچھے ہٹ دے گئے دھی اگے ود دی آئی. ضرب انج نہیں ہوندی, مصائب اوکھے تے سجاد رت روندے رہن, مصائب اوکھے تے بابا جی میرا 12واں امام پردے چ خون پیا روندا ہے. ایس اگلے لفظ تے میں ماتمی دے حد دی زیارت کرنا چاہنا, ضرباں چل دیا رہی, نبی پیچھے ہٹ دے گئے دھی اگے ود دی آئی. جواناں اتنی دھی نزدیک آئی نہ شمر ضرب ماردا ہا, پیو دی گردن دا خون دھی دے منہ تے پاؤندا ہا. بڑے بڑے جگر دا مالک کے جی دا ہاتھ ہے تے سینے تے نہیں آیا. مرحبا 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 مرحبا, شالا ماں پیو نو نصیب ہوو, شالا بہنا نو نصیب ہوو ماتمی جی. پیو دی گردن دا خون دھی دے منہ تے پاؤندا ہا. 8 ضرباں چل گئیاں, 8ویں ضرب تے شبیر بادشاہ دے لب ہلن. میں کیا کہ 8ویں ضرب تے حسین بادشاہ دے لب ہلن, دھی پیو دے منہ نال منہ رنایا. خیر ٹھیک ہے, کوئی دھی پیو دے منہ نال منہ رلایا, کوئی نہیں بیٹا چھوڑ دے چھوڑ دے, خیر ہے کوئی, یہ کوئی ساری محنت ہے جڑی مک جائے گی, یہ کسی نبی دی محنت نہیں, یہ محنت ہے 18 بیراواں دی بہن دی. 8ویں ضرب تے میری سہن پیو دے منہ نال منہ. بابا بابا او میرا کہیں کو کچھ نہ آکھنا بابا, ضرباں دا درد ہی نہیں میری دھی بابا, وت تڑپدا کیوں ہے ماواں دیاں جھولیاں چ تساں جا کر سنن, بابا وت تڑپدا کیوں ہے شبیر آدن میری دھی, میں خنجر ہیٹھ تیرے کولو کچھ منگنا چاہنا. بسم اللہ بابا میرے کولو کی منگنا چاہنا ہے, بابا میں کی دے سکنی ہاں, میری دھی میں تیرے نال ایک گل کرنا چاہنا. بسم اللہ آکھ بابا کے آکھنا چاہنا ہے. لالے موسیٰ علیہ میں پڑھدا رہنا, اکبر دے تسے پیو شمر دے خنجر ہیٹھ گردن پھیریے, دھی دے پاس وے گدن سکینہ, گل میں تیرے نال اکو کرنی ہے, میرے سجاد دا خیال رکھے. اب میں دارائن قربان کرا, میرے ساہ مک گئے, میرا نفیس پتر منزل دور ہے, میرے سجاد دا خیال رکھیں. پوچھو حبیب رضا وات رکھیاس؟ ہاں انجی رکھیاس جی میں حسین آپ رکھدا ہاں.
جی پانی ملدا ہا میرا ادیاں کڑیاں تے پاویا ٹھنڈی مٹی لبے نا گلی مٹی بیڑیاں تے پڑ زنجیرا تے پاوے ہا جتے قافلہ پاویا جس بیڑیاں پائیاں او انج نہیں بیٹھ سکدا اون دے پیر انج رند ادوں آوے ہا تے برا دے نا انج رخسار نال انج نا آکھے نالے تیرے پیر چما نالے منہ نال تیرے پیراں چوں تھوڑی جی طبیعت ہور بناؤ شام دے بازار وچ ایک وقت آیا پتہ نہیں پتھراں دی وجہ نال یا شمر دے نیزے دی وجہ نال سجاد جھن پین ایک جملہ میں ماتمیاں واسطے ہور چ پڑھا سجاد بادشاہ دی رت ود گئی تے شمر نو آدنو شمر میں تینوں اے نہیں آندا مینوں نہ مار جنا دل دی اونا مار مگر ایک میری گل من من اودو نہ ماریا کر جدو میری سکینہ نیڑے ہوئے حسین بادشاہ دا نفیس پتر شام دے بازار چ بابا جی جھن پیا بڑی مشکل دے نال راہ بنا کے بھرا دے کول آئی رت بھری داڑی تے بوسا دیتا اے لب سنیا جے سجاد دے موڈے تے ہاتھ رکھیا دیئے حوصلہ کر سجاد حوصلہ کر سجاد بہن نو ایک گل دا جواب دے شالم میں لفظ سمجھا لوا سکینہ کیڑی گل دا بی بی آدی سجاد اگر شام دے بازار وچ اس ٹائم تے میں مر جاواں سجاد میرا یقین ہے اوکھا یا سوکھا تو مینوں دفنا لے سیں تے بہن نو ایک گل دا جواب دے جے اس ٹائم تیرے نال کچھ بن گئی نہیں دو چار بندیاں نو سمجھ نہیں آئی دو چار بندیاں نو فرمایا سجاد میرے پیو خنجر ایٹا کھیا میرے پتر دا خیال رکھیں بس دو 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 بین میری ماوا بہنا مرشدادیاں اللہ تہاڈے پیکے مان سلامت رکھے شالا تہاڈے ماتمی پتراں بھی رہواں دی زندگی ہوئے اوکھے دور اچ گلیاں بازاراں اچ پرسا دے رہیاں ہو ماں حسین دی تہاڈی حفاظت فرمائے بابا جی اے رات دو دا ٹائم ہوئے بجلی ٹر جائے بارش آ جائے آسمانی بجلی کڑکن لگ پوے بہن ہوئے وڈی بھرا ہوئے نکا ایک قدم تے نکا بھرا وڈی بہن دا برکا نپ کے آکسی گھبرا نہیں میں تیرے نال ہوں جن اجے تک ہاتھ سینے تے نہیں آیا نکا بھرا وڈی بہن دا برگا نب کے آکسی گھبرا نہیں میں تیرے نالا لیا علم تے رکھ میرے سر تے کربلا تو لے کے شام تک نکی بہن وڈے بھرا نو آدی آئی رات نہ رو میں تیرے نالا او سجاد میرے کوئی چوکھے بچ گئے علمان علمان بس میرا ایک سوال ہے مجمع تے بابا جی سیدزادہ کیا محمد مصطفیٰ خواب وچ یزید نو مل سکدے اے جس بندے کتاب وچ لکھیا ہے اس بکواس لکھیا ہے بنو امیہ رائٹرز نے آل محمد دے خلاف حکومتاں نے بذریعہ قلم توہین کرائی ہے کتاباں چ کہ خواب وچ ملے تو نہ کہ میری آل نو رہا کر لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ دی قسم جھوٹ بولا مینوں اس ممبر تے موت آ جائے شام فتح ہویا علی اصغر دی بہن دے وینا دی وجہ
ادھی ادھی راتی لوگ اٹھ کے یزید کو لمدے ہے آندے آن سانو انج لگدا ہے ساڈے مکان دیاں چھتاں زمین تے آ رہی ہیں ساڈے دودھ پیندے بچے دودھ پینا چھوڑ گئے ہیں سانو نیندراں نہیں ہوندیاں اے ادا سارا کیوں ہو رہا ہے انج کیوں ہو رہا ہے اس ویلے سارے کٹھے ہو کے آدن کوئی بچی ہے جڑی ادھی راتی اٹھ کے آدھی ہے بابا رول گئی ہے یا حسین یا حسین یا حسین اللہ سب نو لے جاوے آخری لفظ تے وین اللہ سب نو لے جاوے شام سن دے رہن دے زاکرین تو زندان او ملیا جیندی چھت کوئی نہیں میں اتھے ڈیوٹیاں کر رہا ہوں زندان دے وچ داخل ہوئی ہے نا جی تے دروازے تے بالکل سامنے اس ممبر نالوں بھی بڑا ایک موٹے پتھر دا پیالہ ہے قرآن دیاں آیتاں نو اس زندان وچ داخل کرن تو بعد اس پتھر دے پیالے دے وچ اینا شہیداں دے کٹے ہوئے سر رکھے اچھا اس وقت کی منظر ہوئے گا جب علی اکبر دا سر آیا تے اکبر دی ماں دیوار نال میں دارین قربان کراں ہر بی بی کسے کسے ویلے دیوار نال ٹیک لا کے بہ جاندی آئی حسین دی چار سال دی بطول اس پتھر دے پیالے نال متھا رکھ کے وین کر دی ہے بس سجاد آدن سکینہ تہاڈی دعا دا صدقہ میں ایو مضمون دو گھنٹے اور بھی پڑھ سکنا میں شہادت نہیں پڑھنی 2017 میں پاکستان دے ممبر تے پڑھیاں بعد سب نے پڑھیاں او میں پڑھ کے تے دعا دین وی لگا دعا لین وی لگا اے سجاد آدن سکینہ تیری دادی دے رون تے بھی پابندی آئی اج تیرے رون تے بھی لگ گئی کڑیاں چم کے آ دی سجاد دادی بھی پیوں نوں روندی آئی واہ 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 میں بھی اپنے غریب بابے نو آ لفظ بابا جی مولا دی قسم ہے جڑا میرے پترا نالوں پیارا جڑا میرا دل کردا ہے میں کفن وچ لفظ نال لے جا زخمی بہن دا زخمی سر چم کے دے اتنا نہ رونا کر جھولی چ اٹھ کے آ دیے کیویں نہ رواں جویں کسدا میں ڈٹھا ہے نا سجاد میں خنجر چ ہاتھ پا کے آ دی رہی ہاں نہ مار میں دی چھوٹی دیاں ایک واری بابا ملا چا وت نہ روساں نہ ہوساں نہ روساں کوئی شے ادب نال چاہنی ہوئے ان دو ہتھاں نال چاہیدا میں اشارہ کرنا ہے اشارے دی معافی سجاد تے باکر ویدے پہ ہن ان حسین دا سر ایک ہاتھ نال چاہ میں غریب دا بابا آ میں اللہ راسی دا بابا سجاد نپ گئی بابا نپ گئی بابا نپ گئی زندان دے دروازے تے آئے سکینہ بابا ملن آئی ساریاں بیبیاں دا کٹھا سلام کیتا سی نہیں نہیں انج بھی نہیں جویں جویں سجاد بابے دا سر چا کے زندان چائن اصغر دی بہن مٹی تے سمدی گئی نکے نکے ہاتھ ودا گیا دیے سجاد میرے بابے دا سر میرے سینے تے رکھ پن لمی خیرات مت آخری ہوئی بابے دا سر ہاں نہ لا گیا دیے بابا
بابا اگے تو سمجھدا ویں اج میں پیا دیا نیزے درے کے تھک پیا ہوسے میں اجڑی دا بابا اکھاں کھلیاں پیو دھی نو سلام کیتا دھی بابے دا سلام بابا تیرے رگاں کے کٹیاں بابا کہ پانی پلایا ہے یا کوئی نہ بابا تینو خون دی مہندی کہ لائیے میری دھی اپنی سنا بابا کیڑا کیڑا دکھ سنا وا بابا تیرے قاتلاں دیاں دھیاں شائی بستر بنا کے سمدیاں بابا میں جبریل دے پراں تے آرام کرن والے پیو دی دھیاں مٹیاں تے رل گئیاں آئے آئے بڑے حوصلے نال جنہاں جھولیاں چ پتر نہیں منگ لوے تھوڑی آواز زیادہ کرو سونا بابا رل گئیاں بابا گھوڑیاں نال بجایا نے بابا میرا سر زخمی گسنیاں زخمی پیراں دیاں تلیاں زخمی بابا میں جو تیری دھی آئی ترے سیکنڈ خاموش رہ کے تے پھر اگلا جملہ سنے بابا میں جو تیری دھی آئی بابا عرشی فرشی تیری سخاوت تو واقف بابا بے غیرت منگے ہاں میں آپ لہا دیواں عقل مار کے آ دیے بابا تیری قسم کنڈے بندھائے دور لے گئے او بابا میرے کنا دی رات نہیں رک دی نہ سجے سمدیا سونی تیاری جڑا نیند گیا ہے گزا نہ اسی میری دھی ہو رال سنا بابا نب گئیے بی بی آدھی بابا اے تیرا پتر سجاد بیٹھے بابا آج آپ اپنے سجاد تو پوچھ لے میں دا خیال رکھے یا کوئی نہ جناجے تک مادم نے کی دبی بھی آدھی بابا اکھاں کھول میں بڑھڑی ہو گئی ہاں جتنے سیدوں دیو اجازت میں او وین کرا جس وین دی وجہ نال بی بیاں دیواراں نال ماتم کیتا ہے عقل مار کیا دیے بابا او دادی فضا بیٹھی اے باگر سجاد او دریا بھیڑا عقل مار کیا دیے بابا انہاں ساریاں تو پوچھ لائے تیرویں ضرب تو لے کے اج تک نہ میں ستیاں نہ میں پانی بابا گھنوان اکھاں بند ہو گئیاں نبضاں رک گئیاں سین فضا ہاتھ رکھے سجاد بہن دنیا تو ٹر گئی جڑے ویلے بی بی رباب نو پتہ لگا ہے شام دے زنا نج میری دھی مر گئی سترو پڑھ لگا جاندے تے بی بی دی مورے سین رباب دیوار نال متھا مار گیا دن ہائے غریبی سجادہ دن مائے وین برچی تے نہیں ہویا تیر تے نہیں ہویا بازواں تے نہیں ہویا ضرباں تے نہیں ہویا سیریاں تے نہیں ہویا مائے دا وین اوکھا شام دے زندان وچ میری بہن دے میت تے بی بی آدن سجاد گل کوئی ہور اما گیڑی بی بی آدن تیرے پیو دے قتل دی وای اصل گوا مر گئی شام وچالے تے ہن کھول چا رسیاں بہن دیا تیرے دردا دی ہن کھول چا رسیاں بہن دیا تیرے دردا غسل میں کدی نہیں پڑیا کوئی روے نہ روے کوئی سنے نہ سنے
کوئی بلاوے یا نہ بلاوے قرآن دی آیتاں دا غسل کوئی نہیں جڑی زمین نالو چوکھا اماماں دی جھولی وچ رہی ہے دفن ہو گئی غریباں والے قبرستان وچ کائنات دے سب تو بڑے امیر دی دھی غریباں والے قبرستان وچ اگلا دن چڑھیا مسائل میں ہن شروع کرن لگا اگلا دن چڑھیا زندان تو باہر بازار وچ سجاد انج بیٹھن بہن دے احسان یاد کر کے سجاد رت پہ رہن دے یا بازار وچ ایک عورت بھج دی آئی آکھیا دی قیدی میرا سلام ہوئی سید آدھا میرے سلام آدھی قیدی تیرے چہرے تو لگتا ہے کسی شریف خاندان دا فرد ہے قیدی میں سنیا اللہ قیدی دی دعا بڑی قبول کرتا ہے سجاد آدھا کو منگا منی ہے آدھی ہاں قیدی میری ایک 8 سال دی دھی ہے قیدی میرے گل پتر کوئی نہیں میری 8 سال دی دھی ہے سخت بیمار ہے قیدی میری کل کائنات میری ایک دھی ہے جنہ اجے ماتم نے کیتا قیدی دعا منگ اللہ میری دھی نو تندرستی دے وے سجادہ دا گھر جا کے بچی نو لایا میں سجاد دعا منگدا اللہ دی قسم ہے بابا جی دوڑ پئیے اجے گھر داخل نہیں ہوئی اندروں رون دی آواز آئی ہے او جوانی مانے اے دے گھر جان تو پہلے اے دی دھی مر گئی ہے دوڑ کے واپس آئیے ہاتھ جوڑ گیا دی قیدی اللہ دا نائی ہن دعا نہ منگے سجادہ دا کیوں آدھی قیدی جڑی بیمار آئی او مر گئی ہے کیڑا بندہ جی دی معاشی آوے ہاتھ ہوئے تے مادم نہ کرے سجاد کڑیا تو متھا جایا ہے حکل مار کیا دا نہیں سنجانے مسلمان آبھا میں مر گئی ہے تامی لے کر لے ماتم کر لے ماتم کر لے ماتم ماں میں مر گئی ہے تامی لایا دوڑ گئی ہے مویو دین اچھا کے آگے سجاد سامنے میں دیتے لٹایا سا اللہ دی قسم ہے سیدادہ میں پڑھتا رانا با کر دے بابے کڑیاں والے دو میں حد شاید بچی نے متھت رکھے نا حکل مار گیا دا میرا اللہ تینو واسطہ ہے میری بہن نے زخمی کنا دا اس بچی نو زندگی عطا کر او لالے موسیٰ لیا بچی زندہ ہو گئی ہے ماں چادر رہائیے بازار چو مٹی چاہیے والے چھپائیے ماتم کیتا ہے سجاد گئے ہاتھ جوڑے سے رو کے آدھیے تینو واسطہ علما والے دا او دس کے ترکیب سکھائیا تو جیسا دیا زندہ کر سکنا کل اپنی کیوں ماتم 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 آدھی ایک قیدی میں اسے بازار چو گل گزریا تیرے اتن دی ایک بچی دا جنازہ رو رو کے پیادا ہے میں کھولو گا رضا حیدری چھوڑ دے سا اپنا مذہب میں نو اللہ دی زمین تھے ہے کئیو جیا منظر بھی کھا جس میت چایا ہے او بھی کہہ دی تے میت بھی کہہ دی رو رو کے پیدا مسافر یا حسین میں تھے اتنے غریبی کیڑی کفن دی جا
کہ مسائب نویکلے جا رنگ چ پڑا. میں فاتح شام بی بی کولوں اے خیرات منگی ہے. اج میں دو جملے پڑھن لگا تھوڑی جی اپنے جگر وچ جگہ دے وے. حسین بادشاہ فرمایا اگر اللہ مینو ایک ہزار پتر دیندا میں ہزار پتر دا نام بولو نوجوانو علی رکھدا. ایویں گل لینا. پھر میرے مولا فرمایا اگر اللہ مینو ایک ہزار دھی دیندا میں ہر دھی دا نام. ایویں گل لینا. یہ جڑی چار سال دی بتول ہے ان دا نام سکینہ نہیں. سکینہ مشہور ہویا تسکینے دل حسین دی وجہ تو. بزرگ جان دین بچیاں واسطے بات کر رہے ہیں. جدو میری سین دا ظہور ہویا نا تے سین فضا پینگا سجا کے تے پاک سین سکینہ نو چاہ کے پینگے چ سمان لگے تے حسین بادشاہ فرمایا اما فضا ان دا بستر نہیں بنانا. فرمایا بادشاہ کیوں حسین انج کر کے آدن اے دا بستر آج تو بعد میرا سینہ. اے دا بستر میرا سینہ. حسین دے دل دے سکون دی وجہ تو مشہور ہو گیا سکینہ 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 سکینہ. کی میں پڑھاں گا کنا کو مجمع سنے گا. بس اینی منت کراں گا ہر رون والے ماتمی دے پیراں تے میرا مت ہے قبر تک اپنے نوکر دا لفظ یاد رکھیں نام ہائی فاطمہ مشہور ہو گیا بابا جی سکینہ. آ قرآن لال موسیٰ علیہ میرے سر تے حسین بادشاہ ساری زندگی اکبر دا بابا ساری زندگی سکینہ سکینہ کر کے بلاندا رہا مسلمان فاطمہ سمجھ کے مار دیا. تھوڑے پتران دی زندگی ہوئے مولا پتران دے بخت سلامت. اعلان میں نو یاد نہیں رہا انشاءاللہ 15 رجب میں بابا جی کو مراڑیاں بھی اور چھوکر بھی نوکری جڑا جڑا وعدہ ہے اپنے سرداراں کو مسلمان فاطمہ سمجھ کے مار دے رہے. ضرباں چل دیا رہی نبی پیچھے ہٹ دے گئے دھی اگے ود دی آئی. ضرب انج نہیں ہوندی. مسائب اوکھے تے سجاد رت روندے رہن. مسائب اوکھے تے بابا جی میرا بارواں امام پردے چ خون پیا روندا ہے. ایس اگلے لفظ تے میں ماتمی دے حد دی زیارت کرنا چاہنا. ضرباں چل دیا رہی نبی پیچھے ہٹ دے گئے دھی اگے ود دی آئی. جواناں اتنی دھی نزدیک آئی نہ شمر ضرب ماردا ہا پیو دی گردن دا خون دھی دے منہ تے پاؤندا. بڑے بڑے جگر دا مالک کے جی دا ہاتھ ہے تے سینے تے نہیں آیا. مرحبا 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 مرحبا. شالا ماں پیو نو نصیب ہوو شالا بہنا نو نصیب ہوو ماتمی جی پیو دی گردن دا خون دھی دے منہ تے پاؤندا ہا. 8 ضرباں چل گئیاں. 8ویں ضرب تے شبیر بادشاہ دے لب ہلن. میں کیا کہ 8ویں ضرب تے حسین بادشاہ دے لب ہلن دھی پیو دے منہ نال منہ رنایا. خیر ٹھیک ہے کوئی دھی پیو دے منہ نال منہ رلایا. کوئی نہیں بیٹا چھوڑ دے چھوڑ دے. خیر ہے کوئی ایک ساڈی محنت ہے جڑی مک جائے گی.
اے کسے نبی دی محنت نہیں، اے محنت 18 میراواں دی بہن دی۔ اٹھویں ضرب تے میرے سہن پیو دے منہ نال منہ، بابا بابا او میرا کہیں کو کچھ نہ آخنا، بابا ضرباں دا درد ہی نہیں میری دھی، بابا وت تڑپدا کیوں ہے، ماواں دیاں جھولیاں چ تساں جا کر سنن، بابا وت تڑپدا کیوں ہے، شبیر آدن میری دھی میں خنجر ہیٹھ تیرے کولوں کچھ منگنا چاہنا، بسم اللہ بابا میرے کولو کی منگنا چاہنا ہے، بابا میں کی دے سکنی ہاں، میری دھی میں تیرے نال ایک گل کرنا چاہنا، بسم اللہ آکھ بابا کے آکھنا چاہنا ہے، لالے موسے والے میں پڑھدا رہنا، اکبر دے تسے پیو شمر دے خنجر ہیٹھ گردن پھیریے، دھی دے پاس وے گدن سکینہ، گل میں تیرے نال اکو کرنی ہے، میرے سجاد دا خیال رکھ، اب میں دارائن قربان کرا، میرے ساہ مک گئے، میرا نفیس پتر ہے منزل دور ہے، میرے سجاد دا خیال رکھیں، پوچھو حبیب رضا وات رکھیاس، ہاں ان جی رکھیاس جی میں حسین آپ رکھدا ہا، جی پانی ملدا ہا بھرا دیاں کڑیاں تے پاویا، ٹھنڈی مٹی لبے آ نا گلی مٹی بیڑیاں تے پڑ زنجیرہ تے پاوے ہاں، جتے قافلہ پاوے جس بیڑیاں پائیاں ان او انج نہیں بہ سکتا، ان دے پیر انج رہن ادھوں آوے ہاں تے برا دے نا انج رخسار نال انج نا آکھے نالے تیرے پیر چما، نالے منہ نال تیرے پیرے چوں، تھوڑی جی طبیعت ہور بناؤ، شام دے بازار وچ ایک وقت آیا، پتہ نہیں پتھراں دی وجہ نال یا شمر دے نیزے دی وجہ نال، سجاد جھن پین، ایک جملہ میں ماتمیاں واسطے ہور چ پڑھا، سجاد بادشاہ دی رت ود گئی تے شمر نوں آدنو، شمر میں تینوں اے نہیں آندا، مینوں نہ مار، جنا دل دئی اونا مار، مگر ایک میری گل من، من اودو نہ ماریا کر جدو میری سکینہ نیڑے ہوئے، حسین بادشاہ دا نفیس پتر شام دے بازار چ بابا جی جھن پیا، بڑی مشکل دے نال راہ بنا کے بھرا دے کول آئی، رت بھری داڑی تے بوسا دیتا، اے لفظ سنیا جے، سجاد دے موڈے تے ہاتھ رکھیا دیے حوصلہ کر، سجاد حوصلہ کر، سجاد بہن نو ایک گل دا جواب دے، شالا میں لفظ سمجھا لوا، سکینہ کیڑی گل دا، بی بی آدی سجاد اگر شام دے بازار چ اس ٹائم تے میں مر جاواں، سجاد میرا یقین ہے اوکھا یا سوکھا تو مینوں دفنا لے سیں، تے بہن نو ایک گل دا جواب دے، جے اس ٹائم تیرے نال کچھ بن گئی، نہیں دو چار بندیاں نو سمجھ نہیں آئی، دو چار بندیاں نو فرمایا، سجاد میرے پیو خنجر ہیٹھ آکھیا میرے پتر دا خیال رکھے، بس دو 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 بہن میری، ماواں بہنا مرشدزادیاں اللہ تہاڈے پیکے مان سلامت رکھے، شالا تہاڈے ماتمی پتراں بھی رہواں دی زندگی ہوئے، اوکھے دور اچ گلیاں بازاراں اچ پرسہ دے رہی ہو، ماں حسین دی تہاڈی حفاظت فرمائے، بابا جی اے رات دو دا ٹائم ہوئے، بجلی ٹر جائے، بارش آ جائے، آسمانی بجلی کڑکن لگ پوے، بہن ہوئے وڈی، بھرا ہوئے نکا، ایک ایک قدم تے
نکا بھرا وڈی بہن دا برکا نپ کے آکسی گھبرا نہیں میں تیرے نال ہوں جندا اجے تک ہاتھ سینے تے نہیں آیا نکا بھرا وڈی بہن دا برکا نپ کے آکسی گھبرا نہیں میں تیرے نال ہوں لیا علم تے رکھ میرے سر تے کربلا تو لے کے شام تک نکی بہن وڈے بھرا نو آدی آئی رات نہ رو میں تیرے نال ہوں او سجاد میرے کوئی چوکھے بچ گئے علمان علمان بس میرا ایک سوال ہے مجمع تے بابا جی سیدزادہ کیا محمد مصطفیٰ خواب وچ یزید نو مل سکدے نے اے جس بندے کتاب وچ لکھیا ہے اس بکواس لکھیا ہے بنو امیہ رائٹرز نے آل محمد دے خلاف حکومتاں نے بذریعہ قلم توہین کرائی ہے کتاباں وچ کہ خواب وچ ملے تو نہ کہ میری آل نو رہا کر لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ دی قسم جھوٹ بولا مینوں ایسے ممبر تے موت آ جائے شام فتح ہوئی آ علی اصغر دی بہن دے وینا دی وجہ ادھی ادھی راتی لوگ اٹھ کے یزید کول آندے ہے آندے آن سانوں انج لگدا ہے ساڈے مکان دیاں چھتاں زمین تے آ رہی ہیں ساڈے دودھ پیندے بچے دودھ پینا چھوڑ گئے ہیں سانو نیندراں نہیں ہوندیاں اے ادے سارا کیوں ہو رہا ہے انج کیوں ہو رہا ہے اس ویلے سارے کٹھے ہو کے آدن کوئی بچی ہے جڑی ادھی راتی اٹھ کے آدی ہے بابا رول گئی ہے یا حسین یا حسین یا حسین اللہ صاحب نو لے جاوے آخری لفظ تے بہن اللہ صاحب نو لے جاوے شام سن دے رہن دے زاکرین تو زندان او ملیا جیندی چھت کوئی نہیں میں اتھے ڈیوٹی یہاں کر رہا ہے زندان دے وچ داخل ہوئی ہے نا جی تے دروازے تے بالکل سامنے اس ممبر نالوں بھی وڈا ایک موٹے پتھر دا پیالہ ہے قرآن دیاں آیتاں نو اس زندان وچ داخل کرن تو بعد اس پتھر دے پیالے دے وچ اینا شہیداں دے کٹے ہوئے سر رکھے اچھا اس وقت کی منظر ہوئے گا جدو علی اکبر دا سر آیا تے اکبر دی ماں دیوار نال میں دارین قربان کراں ہر بی بی کسے کسے ویلے دیوار نال ٹیک لا کے بہ جاندی آئی حسین دی چار سال دی بطول اس پتھر دے پیالے نال متھا رکھ کے وین کر دی ہے بس سجاد آدن سکینہ تہاڈی دعا دا صدقہ میں ایو مضمون دو گھنٹے ہور بھی پڑھ سکنا میں شہادت نہیں پڑھنی دو سطرہ میں پاکستان دے ممبر تے پڑھیاں بعد سب نے پڑھیاں او میں پڑھ کے تے دعا دین وی لگا دعا لین وی لگا اے سجاد آدن سکینہ تیری دادی دے رون تے بھی پابندی آئی آج تیرے رون تے بھی لگ گئی کڑیاں چمکیا دی سجاد دادی بھی پیوں رون دی آئی واہ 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 میں بھی اپنے غریب بابے نو آ لفظ بابا جی مولا دی قسم ہے جڑا میرے پتراں نالوں پیارا جڑا میرا دل کردا ہے میں کفن وچ لفظ نال لے جا زخمی بہن دا زخمی سر چم کے دے اتنا نہ رونا کر جھولی چ اٹھ کے آدیے کیویں نہ رواں جویں کسدا میں ڈٹھا ہے نا سجا
سجاد میں خنجر وچ ہاتھ پا کے اج رہیاں نہ مار میں دی چھوٹی دیاں ایک واری بابا ملا چا وت نہ روساں نہ ہوساں نہ روساں کوئی شے ادب نال چانی ہوئے اون دو ہتھاں نال چاہیدا میں اشارہ کرنا ہے اشارے دی معافی سجاد تے باکر ویدے پہن ان حسین دا سر ایک ہاتھ نال چاہیدا آ میں غریب دا بابا آ میں اللہ راسی دا بابا سجاد نب گئی بابا نب گئی بابا نب گئی زندان دے دروازے تے آئے سکینہ بابا ملن آئی ساریاں بیبیاں دا کٹھا سلام کیتا سی نہیں انج وی نہیں جویں جویں سجاد بابے دا سر چا کے زندان چائن اصغر دی بہن مٹی تے سمدی گئی نکے نکے ہاتھ ودا گیا دیے سجاد میرے بابے دا سر میرے سینے تے رکھ پن لمی خیرات مت آخری ہوئی بابے دا سر ہاں نہ لا گیا دیے بابا بابا اگے تو سمیندا ہوئے آج میں پیا دیا نیزے درہ کے تھک پیا ہو سے ہاں میں اجڑی دا بابا اکھاں کھلیاں پیو دھینو سلام کیتا دھی بابے دا سلام بابا تیریا رگاں کے کٹیاں بابا کہ پانی پلایا ہے یا کوئی نہ بابا تینو خون دی مہندی کہہ لائیے میری دھی اپنی سنا بابا کیڑا کیڑا دکھ سنا وا بابا تیرے قاتلاں دیاں دھیاں شاہی بستر بنا کے سمدیاں بابا میں جبریل دے پراں تے آرام کرن والے پیو دی دھیاں مٹیاں تے رل گئیاں آئے آئے بڑے حوصلے نال جنہاں جھولیاں چ پتر نہیں منگ لوے تھوڑی آواز زیادہ کرو سونا بابا رل گئیاں بابا گھوڑیا نال بجایا نے بابا میرا سر زخمی گسنیاں زخمی پیراں دیاں تلیاں زخمی بابا میں جو تیری دھی آئی ترے سیکنڈ خاموش رہ کے تو پھر اگلا جملہ سنے بابا میں جو تیری دھی آئی بابا عرشی فرشی تیری سخاوت تو واقف بابا بے غیرت منگے ہاں میں آپ لہا دیواں عقل مار کے آدھیے بابا تیری قسم کنڈے بندھائے دور لے گئے او بابا میرے کناں دی رات نہیں رکدی نہ سجے سمدیاں سونی تیاری جڑا نیند گیا ہے گزا نہ اسی میری دھی ہو رال سنا بابا نب گئیے بی بی آدھیے بابا اے تیرا پتر سجاد بیٹھے بابا آج آپ اپنے سجاد تو پوچھ لے میں دا خیال رکھے یا کوئی نہ جن آج تک مادم نے کی دبی بھی آدھی بابا اکھاں کھول میں بڑھڑی ہو گئی
جتنے سیدو دیو اجازت میں او غین کران جس وین دی وجہ نال بیبیاں دیواراں نال ماتم کیتا ہے عقل مار کیا دی بابا او دادی فضا بیٹھی اے باگر سجاد او دریا بھیڑا عقل مار کیا دی بابا انہاں ساریاں تو پوچھ لے 13ویں ضرب تو لے کے اج تک نہ میں ستیاں نہ میں پانی بابا گھنوان اکھا بند ہو گیا نبضاں رک گیا سین فضا ہاتھ رکھے سجاد بین دنیا تو ٹر گئی جڑے ویلے بی بی رباب نو پتہ لگائے شام دے زنان اچ میری دھی مر گئی ستر اوپن لگا جاندے تے بی بی دی مورے سین رباب دیوار نال متھا مار گیا دن ہائے غریبی سجادہ دن مائے وین برچی تے نہیں ہویا تیر تے نہیں ہویا بازواں تے نہیں ہویا ضربان تے نہیں ہویا سیریاں تے نہیں ہویا مائے دا وین اوکھا شام دے زندان اچ میری بہن دے میت بی بی آدن سجاد گل کوئی ہو رہی اما گیڑی بی بی آدن تیرے پیو دے قتل دی وای اصل گوا مر گئی ہے شام وچالے تے ہن کھول چا رسیاں بہن دیا تیرے دردا دی ہن کھول چا رسیاں بہن دیا تیرے دردا غسل میں کدی نہیں پڑھیا کوئی رووے نہ رووے کوئی سنے نہ سنے کوئی بلاوے یا نہ بلاوے قرآن دی آیتاں دا غسل کوئی نہیں جڑی زمین نالو چوکھا اماماں دی جھولی اچ رہی ہے دفن ہو گئی غریباں والے قبرستان وچ کائنات دے سب تو وڈے امیر دی دھی غریباں والے قبرستان وچ اگلا دن چڑھیا مسائل میں ہن شروع کرن لگا اگلا دن چڑھیا زندان تو باہر بازار وچ سجاد انج بیٹھن بہن دے احسان یاد کر کے سجاد رت پہ روندا ہے یا بازار وچوں ایک عورت بھجدی آئی آکھیا دی اے قیدی میرا سلام ہوئی سیدا دا میرا سلام آدھی اے قیدی تیرے چہرے تو لگدا ہے کسے شریف خاندان دا فرد ہے قیدی میں سنیا اللہ قیدی دی دعا بڑی قبول کردا ہے سجادہ دا کو منگا منی ہے آدھی ہاں قیدی میری ایک 8 سال دی دھی ہے قیدی میرے گل پتر کوئی نہیں میری 8 سال دی دھی ہے سخت بیمار ہے قیدی میری کل کائنات میری ایک دھی ہے جنازے ماتم نے کیتا قیدی دعا منگ اللہ میری دھی نو تندرستی دے وے سجادہ دا گھر جا کے بچی نو لایا میں سجاد دعا منگدا اللہ دی قسم ہے بابا جی دوڑ پئیے اج گھر داخل نہیں ہوئی اندروں رون دی آواز آئی ہے او جوانی مانے اے دے گھر جان تو پہلے اے دی دھی مر گئی ہے دوڑ کے واپس آئیے ہاتھ جوڑ گیا دی قیدی اللہ دا نائی ہون دعا نہ منگے سجادہ دا کیوں آدھی قیدی جڑی بیمار آئی او مر گئی ہے کیڑا بندہ جی دی معاشی آوے ہاتھ ہوئے تے مادم نہ کرے سجاد کڑیا تو متھا جایا ہے حکل مار کیا دا نہیں سجانے مسلمان آبھا میں مر گئی ہے تامی لے کر لے ماتم کر لے ماتم کر لے ماتم ماں میں مر گئی ہے تاں وی لایا دوڑ گئی ہے موئی دین اچا کے آگے سجاد سامنے مٹی تے لٹایا سا اللہ دی قسم ہے سیدہ دے میں پڑھدا رہنا با کر دے بابے کڑیاں والے دو میں ہاتھ شاید بچی دے متھے تے رکھے نا عقل مار گیا دا میرا اللہ تینوں واسطہ ہے میری بہن دے زخمی کناں دا
اس بچی نو زندگی عطا کر او لالے موسی والے بچی زندہ ہو گئی ہے ماں چادر لہائی ہے بازار چ مٹی چاہیے والے چھپائیے ماتم کیتا ہے سجاد گئے ہاتھ جوڑے اس رو کے ادی تینو واسطہ علما والے دا او دس کے ترکیب سکھائی آ تجھے ساڈیاں زندہ کر سکدا ہے کل اپنی کیوں ماتم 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 آدھی ایک دیمائی سے بازار چکل گزریا تیرے اتن دی ایک بچی دا جنازہ رو رو کے پیادا ہے میں کھولو گا اپنا مذہب مینو اللہ دی زمین تے ایک ایو جیا منظر وکھا جس میت چایا ہے او وی قیدی تے میت وی قیدی رو رو کے پیدا مسافر ما یا حسین میں تھے اتنے غریبی کیڑی کفن دی جان